السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ سجنو، بیلیو، مترو، کی حال چال نیں؟ میں تہاڈا دوست محمد علی خضر، تسی ویکھدے پئے او اپنا چینل پنجابی وسیب۔ جناب، اسی باغ جلیکہ توں میں مڑ رہیا ساں تے میں سوچیا کہ اک رستے وچ دربار آندی اے، تسی دربار ویکھ سکدے او جناب، دربار عالیہ حضرت پیر بدر الدین بخاری علیہ الرحمہ، اوہناں دی دربار تے میں آکھیا بھئی ایہہ نظارہ جناب تہاڈے نال شیئر کردے چلیے، تہانوں کیتا جاوے۔ مکمل دربار دی جیہڑی ہے اوہ تسی جناب ایہہ ویڈیو سماعت کر سکو گے، ویکھ سکو گے۔ تے تساں ویڈیو نوں سکپ نہیں کرنا، ساری ویڈیو ویکھنی ہے جناب، تے ساڈے نال رہنا اینڈ تیکر۔ تے آؤ جناب دربار دا کریے۔ تے نزدیک چلدے آں دربار دے۔ دربار دا گنبد پاک تسی ویکھو جناب، گنبد پاک جیہڑا ہے دربار پاک دا، ماشاءاللہ بہت خوبصورت اور بہت نظارہ دے رہیا جی۔ ایہدی چار چفیراں توں اسی نکراں توں ویکھیے۔ ایہہ جناب جیہڑی دربار ہے، ایہہ بالکل 49/5L، بالکل باوی جلیگاں دا جیہڑا روڈ ہے، اوہدے نزدیک ترین ہے۔ اور میری نظر پئی دوروں، تاں میں آکھیا بھئی تہانوں لازمی دربار دا نظارہ کرانا چاہیدا ہے، تاکہ جیہڑے نیں تسی وی اس توں متعارف ہو سکو۔ میں جانا چاہ رہیا اوہدی سائیڈ تے، اوہدا سائیڈ چیک کریے کہ ایہدی سائیڈ دے اتے کس طریقے دا ماحول ہے۔ اور سائیڈ تے لوکاں نے جیہڑا ہے اپنا کم شروع کیتا ہویا جے، کنکاں دی واڈھی لگی ہوئی ہے جناب۔ ایہہ دربار پاک دا جناب، اگر دربار دے دروازے تے کھڑے ہو کے تے ایہہ فیر کھبا پاسا بندا جے دربار پاک دا۔ تے میں جناب تہانوں ایہدا بیک سائیڈ جیہڑا بیک سین ہے، ایہہ جے ایہدا جناب بیک سین تے اک چھوٹی جیہی باری لگی ہوئی اور خوبصورت جناب دربار بنایا ہویا۔ اور اس دربار دے اتے جناب کافی رونقاں ہوندیاں نیں۔ ویسے ہن کرونا دا دور دورہ، اس واسطے لوک جیہڑے نیں اوہ نال کنکاں دا دور دورہ وی ہے، کنکاں وی لوک وڈھدے پئے نیں، اس واسطے کر کے شاید ایہدے تے توجہ لوک گھٹ دے رہے نیں۔ تے جناب سوٹا تسی نال ہی رکھدے رہے۔ ہاں جی، فیر میں آکھیا بھئی دوستاں دے نال۔ جناب میرے نال پرویز سومرو صاحب وی نیں۔ آہ تسی ویکھدے پئے او پرویز سومرو صاحب، ایہہ میرے نال ہی ہوندے نیں جناب۔ اکثر اسی جائیے، کتے سفر تے جائیے تے پرویز سومرو صاحب میرے نال ہوندے نیں، کیونکہ سجن جو ہوئے تے فیر سجناں دے نال فیر پھرنا پوندا جناب۔ بالکل اسی دربار عالیہ توں نکل چکے ہاں اور جا رہے ہاں اسی ہن اپنے گھر والے پاسے۔ اپنی بائیک چکنی ہے، موٹر سائیکل، بالکل اوہی موٹر سائیکل جیہڑی ہمیشہ میرے کول ہوندی سفر دے دوران، اوہ چکنی ہے تے فیر نکل پینا جناب۔ تسی ماحول ایہہ ویکھدے پئے او۔ تے جناب پرویز سومرو صاحب چلاون گے موٹر سائیکل اور میں بناواں گا ویڈیو جیہڑی تہاڈے نال کراں گے شیئر اور تہانوں اس ویڈیو دا مزہ آئے گا جناب۔ تے نکلیے فیر۔ لوک کنکاں لگے ہوئے نیں جناب، دھڑا دھڑ۔ چلو جی۔ چلو، اسی جناب موٹر سائیکل تے بیٹھ گئے آں، اسی ہن جا رہے آں گھر نوں۔ تے تسی جناب دیکھدے رہو، ساڈے نال رہو، تاکہ تہانوں وی مزہ آوے، لطف چکدے رہو جناب اس ویڈیو دا۔ اج ایہہ پروگرام بن گیا، دوست نوں ملنا ہا باوی جلیکاں، سوری، توڑی بلوچاں دے اگلے پاسے بار بار اک نہر ہے، اوہدے اتے ملنا ہے دوست نوں۔ تے میں پرویز سومرو نوں آکھیا کہ میرے نال جناب چل۔ اسی فیر اکٹھے ہی نکلے آں، اس دوست نوں ملے آں راہ چ، اس توں بعد ملے۔ نظارہ جناب کردے چلنا ساڈے نال۔ پنجابی وسیب ضرور جناب ایہدے نال چنگی ویڈیو لگ جاوے، اک لائک تے شیئر، کوئی پیسے نہیں لگدے، ساڈے پیسے نہیں لگدے، ساڈا جیہڑا ہے اوہ مسئلہ حل ہو جانا۔ جناب، رستے دے وچ مینوں ملے نیں قاری عبدالرشید، بہت اچھے جناب مقرر نیں، خطیب نیں اور اس توں ودھ کے جناب بہت اچھے انسان نیں۔ رستے وچ مینوں ملے نیں تے میں چاہیا کہ تہاڈا تعارف قاری صاحب نال۔ جناب قاری صاحب تہانوں سلام وی دے رہے نیں۔ قاری صاحب سلام ذرا۔ جی، ایہہ تہاڈا قاری صاحب دا سلام وی تہاڈے تک پہنچ گیا جناب۔ قاری صاحب مینوں ملے نیں اور میرے اک ہور دوست نیں، اوہ تلاوت فرمیندے نیں، اوہ وی مینوں رستے چ ملے نیں تے میں آکھیا کہ تہاڈا اوہناں دے نال وی۔ ایہہ ویکھو جناب، ایہہ آ کے رک گئے نیں جناب۔ تے انشاءاللہ تعالیٰ پنجابی وسیب چینل نوں ضرور سبسکرائب کر لینا، نال بیل آئیکن ہووے گا، بیل آئیکن وی پریس کرنا تاکہ ہر آون والی پنجابی ثقافت دی جیہڑی ویڈیو ہے، اوہ تہاڈے تک پہنچدی رہوے۔ ایہو جیہے جیہڑے لوگ نیں، ایہہ جناب، ایہہ ہر جگہ تے میسر نہیں ہوندے، قیمتی لوگ ہوندے نیں۔ اور اج قدرتی اسی رستے تے آ رہے سے، حضرت بابا بدرالدین سرکار دے دربار دا تسی نظارہ ویکھ رہے ہو، اوتھوں اسی آ رہے سے تے سانوں رستے چ ملے نیں جناب، مہر مظہر نکیانہ پاور، مدنی پاور ساؤنڈ سسٹم والے جیہڑے نیں، انہاں دے بالکل نزدیک ترین۔ تے میں سوچیا کہ تہاڈا تے انہاں دی زیارت وی تہانوں وی جناب کروائی جا سکے، کیونکہ اک عالم دین نوں ویکھنا جناب، ایہہ بہت بڑا اجر ہوندا جے۔ تے میں تہاڈی تھوڑی جیہی گفتگو وی قاری صاحب دے نال کروا دینی تھوڑی دیر توں بعد انشاءاللہ تعالیٰ۔ ایہہ قاری عبدالرشید فریدی صاحب جناب۔ قاری صاحب، کوئی گل بات کرنا چاہسو جناب، عوام نال، ناظرین نال، جیہڑے سانوں ویکھدے پئے نیں، جیہڑے سانوں سندے پئے نیں؟ ہاں، بڑی گل ہے جی۔ اللہ تعالیٰ اجر عظیم عطا فرماوے کہ میڈیا دے ذریعے ہی لوگ متعارف ہوندے نیں۔ جی بالکل۔ اور جدوں قرآن و حدیث دے متعلق سوالات کیتے جاندے نیں، اودوں ایہو جیہے لوگ ہی جواب دیندے نیں جیہڑے اس چیز نوں سمجھدے نیں۔ خدا کرے کہ دین ساڈے تک پہنچ جاوے، اور اک بہترین ذریعہ ہے دین نوں پہنچاون دا۔ جی، کیونکہ باقی دا سارا لاک ڈاؤن ہے، چاہیدا ساڈے جیہڑے قاری حضرات، جس طریقے قاری صاحب فرما رہے نیں کہ ساڈے کول اک اچھا تے مستند ذریعہ ہے جناب سوشل میڈیا، اور ہر ثنا خوان، ہر خطیب نوں چاہیدا اپنا کردار ادا کرے اور اپنا جناب سوشل میڈیا تے بیٹھ کے سرکار دی نعتاں وی پڑھن اور سرکار دی جیہڑی ہے تعریف وی فرماون۔ سوشل میڈیا ساڈے کول بڑا اچھا پلیٹ فارم ہے تاکہ پوری دنیا دے اُتے سرکار دی جیہڑی ثنا خوانی اوہ جاری و ساری رہوے۔ جی قاری صاحب، تسی ایہدے متعلق کی آکھنا چاہسو کہ ایہہ سوشل میڈیا تے لوگ جیہڑے کر رہے نیں؟ بہت اچھا کم ہے، بہت ہی اچھا کردار ہے، اور اسے دے ذریعے ہی لوگاں دے ذہناں تک دین پہنچ سکدا ہے، کیونکہ ہر پاسے لاک ڈاؤن ہے، لوگ باہر نہیں آ سکدے تے مسجداں وچ وی پابندیاں ہن۔ اس واسطے ضروری ایہہ ہے کہ میڈیا دے ذریعے لوگاں نوں مسائل دسے جاون، میڈیا دے ذریعے لوگاں تک گل پہنچائی جاوے قرآن و حدیث دی اور دین اسلام دی، تاکہ انہاں دے ذہن کھل جاون اور اللہ تعالیٰ اپنے محبوب دا صدقہ انہاں نوں اس تے عمل کرن دی توفیق عطا فرمائے۔ جی جناب، میں قدرتی طور تے قاری صاحب نال، میں کسے پلان دے تحت نہیں آیا، رستے توں گزرے، قاری صاحب مل گئے۔ انشاءاللہ تعالیٰ اگلی ویڈیو وچ کسے، ہو سکدا قاری عبدالرشید قادری صاحب دا سپیشل انٹرویو کیتا جاوے اور میں انہاں دے گھر تک پہنچاں گا، انہاں کولوں ٹائم لون توں بعد۔ اگلی ویڈیو تک اجازت دیو۔ تہاڈا دوست محمد علی خضر۔ میرے نال رہنا ہے، ہر ویڈیو ویکھنی ہے، سبسکرائب کرنا ہے، بیل آئیکن نوں پریس کرنا اور ویڈیو نوں اگلے لوگاں تک پہنچانا ہے تاکہ باقی لوگ وی پنجابی ثقافت توں متعارف ہو سکن۔ اجازت دیو، تہاڈا تے میرا اللہ حافظ۔